ہاں بری اولاد بھی انسان واسطے ازمائش بن ویندی ہے. اللہ اللہ کیڑی گل سناواں ٹائم محدود ہوندے جمعے دا. رب العالمین دی لا ریب کتاب 26ویں پارے دا حوالہ سنائے. اولاد دی دعا کرن والے احباب 26ویں پارے دا اعلان سنائے. سورۃ انا سورۃ الاحقاف 26 پارہ آیت نمبر 15. وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا. وہ گل ذہن وچ رکھے قرآن دی آیت دا خالی ترجمہ سناون لگا تفصیل دا وقت نہیں. اللہ فرماندے نے سا تاکید کیتی انسان نو اپنے والدین دے نال احسان کرن دی. اللہ نے قرآن وچ اے نہیں فرمایا والدین نال انصاف کر. احباب دی توجہ چاہنا انصاف کر نہیں عادل کر نہیں برابری کر نہیں. فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا. احسان کر. اللہ احسان دا لفظ کیوں فرمایا کہ مطلب میں اوکھا تھیاں بندے نے 100 روپیہ میں کو دیتا ہے جس ویلے اندے تے اوکھا ٹائم آیا ہے میں بھی 100 روپیہ دیندا پیا ہے کوئی احسان نہیں. ایک بندے مینوں ایک کنک دی بوری دتی ہے جس ویلے اندے تے مشکل وقت آیا ہے میں ایک بوری چ دیواں کوئی احسان نہیں. اللہ فرماتے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا. جے والدین 1 روپیہ تیرے تے لایا ہے تو ساری کمائی اپنی لٹائی آ. احسان ہے. برابری تو کرنی جو نہیں احسان کرنا ہے. اللہ کریم ہون کچھ فرمایا خاص طور تے ماں نال احسان کر. کیوں حملتہ امہ کرہن ووضعتہ کرہا. اما جان جڑے ویلے پیٹ وچ بچے نو چاہیا ہوئے تاں وی بڑی تکلیف نال جے بچے نو جنم دیندی پئی ہے کرہا تاں وی بڑی تکلیف نال. وحملہ وفصالہ 30 شہرا. جے کڈو سال دودھ پلاوے پیٹ دے اندر 6 مہینے رکھے اللہ فرماتا تکلیف ہی تکلیف. پیٹ وچ بچے نو چاونا بھی تکلیف دودھ پلاونا بھی بڑی اذیت مشکل نال. کتنے حالات گزر دن والدہ دے اوتے اوکھ دے. حتا اذا بلغ اشدہ تے جڑے ویلے پتر جوان تھی جوانی نو پہنچے اللہ فرماتا نیک پتر دا حال کرے. دسنا تو کو نہیں بلا ہن ککر آیا جو آگے اے دعا میں ہی پڑھدا ہوں. میں آیت دا نمبر تو کو دسیندا پیاں. نوجوان جڑے میرے بھائی بیٹھے نا اے یاد کر ہنو تے دعا پڑھی کرو. ہر نماز تو بعد پڑھو. نماز دے اندر موقع لگ ونجے پڑھو. سنتاں چ پڑھو نفلیاں چ پڑھو. جڑے ویلے نیک پتر جوان تھیے عرض کرے دے رب اوزنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاه واصلح لي في ذريتي انی تبت الیک وانی من المسلمین. تھوڑے جے الفاظ نیک پتر کرے دے پروردگار میں کو توفیق دے جو میں تیری نعمتاں دا شکر ادا کراں جڑیاں نعمتاں اللہ کریم تے میرے تے کیتیاں تے والا والدی اللہ جڑے میرے والدین تے احسان کیتے ہی نہیں مینوں توفیق دے جو انہاں دا شکر بھی میں نال نال ادا کرے دا رہواں تے میں کوئی جے نیک اعمال دی توفیق دے اللہ ترضا جنہ نیک اعمال نال تو راضی ہو ونجے واصلح لی فی ذریتی. اللہ جویں والدین واسطے میں نیک ہاں اگو جے کر میری اولاد ہوے انہیں اور او میرے واسطے بھی نیک ہوے. ہاں سارے شہر وچ ایک بندے نے بڑھڑے والد نو چاٹ ماری. بازار کٹھا ہو گیا لوگ کٹھے تھی گئے. حیا کر صرافاں دا کم کرے دے. بڑھڑے والد نو چاٹ ماری بازار وچ تلخی آ گئی کہ گل تے بازار والے کٹھے ہوئے کھلے بجے کیتے حیا کر بے حیا. والد نو پیا مرے نے. والد رو کے آکھن لگا ایندا قصور نہیں میں اپنے والد نو ہی مارا ہئی. اصلح لی فی ذریتی اللہ جی میں والدین واسطے نیک ہاں
ایویں اگو جے کر میری اولاد والا سلسلہ ٹرے اللہ انہاں دے اندر بھی نیکی رکھے انی تبت الیک و انی من المسلمین اللہ میں تیرے دربار وچ توبہ کیتی ہوئی ہے اللہ میں فرما برداراں وچوں ہاں اللہ فرما دے اے جڑے لوگ نا اپنے والدین واسطے دعائی منگن والے اولئک الذین نتقبل عنہم احسن ما عملوا ونتجاوز عن سیئاتہم میں اللہ کریم انہاں دے چنگے چنگے اعمال قبول چا کرے نا تے جے کر غلطیاں تھی ونجن نتجاوزو میں اللہ کریم درگزر چا کرے نا جڑا والدین واسطے چنگے میں اللہ کریم اس پتر دے نال چنگائیاں کیویں نہ کراں تے اللہ اے پتر ہوسی کتھاں کہ فی اصحاب الجنہ اللہ نیک پتر والدین دا لکھ دے جنتی چ اللہ فرماندا ہے وعدہ صدق اے سچا وعدہ ہی شک نہ کرے وعدہ صدق الذی کانوا یوعدون سچا وعدہ ہی جندا وعدہ دیتے وے دے شک نہ کرے تے بری اولاد دی مثال اللہ فرماتا ہے والذی قال لوالدی اف لکما والدین موحدین والدین نیکین تے پتر کو اللہ دا باغی بنا کھڑے اپنے والدین ودے اف لکما افسوس ہے تواڈے اوتے ابا تیرے تے بھی افسوس ہے اما تیرے تے بھی افسوس ہے اتائداننی ان اخرجا وقد خلت القرون من قبلی تو سمینو قیامت تو ڈریندے ہو جو قیامت اسی حساب کتاب تھی سی کئی پیوڈا دے ساڈے گزر گئے کوئی بھی جیندا نہیں تھی میں کیویں تھی سا کوئی قیامت شیامت کو نہیں اے جی اللہ دا باغی پتر اللہ فرماتا ہے وہم یستغیثان اللہ تے والدین اللہ دے ایماندار ہیں ساری اولاد کو بھی ایمان دی توفیق چڑے تے اپنے پتر نو ادھر ویلا کا آمن او تیری خرابی ایماندار بنویں ان وعد اللہ حق فیقول ما ھذا الا اساطیر الاولین اللہ دا وعدہ سچ ہے اچھا اچھا ماشاءاللہ رکا چریتا نے بھئی مسجد دے اندر گھڑی لگائی گئی ہے اے مسجد تے قرض ہے تے مسجد واسطے صفا دی بھی بڑی ضرورت ہے کہ اپیل کر چھوڑے میں درخواست پیا کرے نا احباب ضرور مسجد قرضے نو اتارن دی کوشش کرنی ہے اللہ کریم فرماتا ہے فیقول ما ھذا الا اساطیر الاولین والدین دل ویلا کامل او تیری خرابی بربادی ہلاکت ایماندار بنویں اللہ دا وعدہ سچائی قیامت آسی او وعدے جھوٹے قصے میں نہ منے دا لمبی تفصیل میں اشارہ کرنا آئی کہ جڑے ویلے دعا کرو اللہ کریم تو نیک اولاد دی دعا کیتی کرو تے خالی اولاد دی نہیں اب آپ کی توجہ ہے ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما گپا مارن دے اساں بڑے شیر مار کے مارنے ہوئن بڑے ڈاڈھے تے شیر تے قرآن دی ایک چھوٹی جہی دعا یاد کرنی پے ونی اون دے سارے کو ٹائم کو 5 منٹ جمعے دی تقریر لمبی تھی گئی ہے 100 گلاں 3 دی جو میچ کرکٹ دا لگا راوے لوگ نہیں تھک دے تے 5 منٹ استاد جی زیادہ چلیں ٹائم دی پابندی نہیں کریں دے ایک بندہ میں کہا لگا میں تیرے جمعے تے این واسطے نہ آندا تو ٹائم دی پابندی نہیں کرنا میں کہ لکھ وار نہ میں تیری منت کیتی ہے منتاں کہندیاں نہ کریں دے جنہاں نو گھن آندا ہے اللہ گھن آندا ہے ذالک فضل اللہ یؤتیہ من یشاء دعا سنے سورت دنا سورت الفرقان کیریاں کیریاں مثالاں سناواں میرے سامنے سورت الفرقان تے 19واں پارا آیت نمبر 74 ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما اللہ فرمایا میرے نیک بندے او ہونن میرے مقبول بندے او ہونن میرے پیارے بندے ہونن جڑے دعا
کرے اللہ ساری بیویاں نو بھی دیندار بنا اولاد نو بھی دیندار بنا تاکہ بیویاں نو بھی دیکھ کے اولاد نو بھی دیکھ کے ساریاں اکھیاں ٹھڈیاں تھی ونجن خامد نمازی ہے بیوی نمازی ہوے اولاد نمازی اللہ انج کر وجعلنا للمتقین اماما اور مسئلہ بھی سنا ہے ایک عورت دی وجہ تو 4 بندے جہنم وچ ویسے نو جڑے ویلے کہ بی بی نو اللہ کریم فرشتہ نو حکم دے سی جو گھن ونجو جہنم وچ کیونکہ نمازاں نہیں پڑھدی اس عرض کرنی اللہ میرا ابا نمازی ہے میں کو کدی نہ سکھا تو بھی پڑھ میرا بھرا نمازی ہے میں کو کدی نہ سکھا تو بھی پڑھ خامد نمازی آئی پتر نمازی آئی اے 4 قریبی رشتے اللہ ان آپ تا نمازاں پڑھیاں میں کو کدی نہیں اچھا ہو سکتا ہے میں کو آگ دیتا میں بھی نمازی بن ونجا اللہ فرماونے ان 4 نو بھی نال سٹو جہنم وچ اللہ فرمائے قرآن کو